ارادہ اوکھی بن جاوے تو لگتے یاد آتے ہیں جنازے تے بندہ سارے تو پہلے لگتے ساتھ مرے ہے ماں دا جنازہ قبر کو رکھ کے کربلا منہ کر کے آتے بیمار تے اوکھے بن گئے میرا قبر بھی رونا آوے ہاں بیمار تے اوکھے بیمار تے اوکھی بن گئی ہے میرا قبر بھی رونا آوے ہاں تیرے پالن والے اپنے جور بہا جو بچیانوں پہلے میرا بھی تو جتنا ماتم کر لے سجاد نال کفن کوئی نہیں دوایا جب دم ٹھڈیاں ہوا دھلیاں سیدہ دا باقر لال لگدا ہے میرے سجن آ گئے سیدہ دیس تو پہلے میری غربت دی شکایت ہوئے مہمان نال گل کرا ماتم دی گونج آوے جنازے نال چھڑتی ہے زخمی ہاتھ بن کے آتا ہے نہیں رل دی وچ دارا گے اج تیری منت کرنا پیا دور پھراوا پترا اس جنگل وچ دفا لیلا اج کے وسدے ماتم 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 دا پوچھا اللہ تہاڈا پرسا قبول فرماوے آگے یہ شام جو میرا دل آتا ہے آگے یہ شام جو میری مخلوقہ تو چھوڑی پھیلا تو چھوڑی پھیلا اپنا وقت مانگ اپنی بہنوں دا وقت مانگ اپنی دھیاں دا وقت مانگ ماں پیو دی شفا مانگ بہنوں کے مردا جن مسافر شام دے زخمی ہتھاں دی مہر لگی ہوئی ہے